حضرت سیدنا فاروق اعظم دی شان کے حوالے نال چند گزارشات عرض کرن دا رب العالمین حق گوئی دی توفیق عطا فرمائے۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے مکے دے اندر اعلان نبوت فرمایا۔ اعلان نبوت فرمان تو پہلے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات لوگ صادق، امین، امانت دار، دیانت دار، شرافت دے، نفاست دے جتنے بھی جملے ایسا نا وہ سارے ہی کافر میرے آقا علیہ الصلوۃ والسلام کی ذات واسطے استعمال کرتے سن۔ جتنے اچھے جملے ایسا نا اس دور کے اندر ہر لفظ اچھے تو اچھا یا لفظ آقا علیہ الصلوۃ والسلام کی ذات واسطے کافر استعمال کرتے سن، لیکن جو تاج رب العالمین نے ختم نبوت دا پہنا کہ کریم علیہ الصلوۃ والسلام نے دنیا کے اندر بھیجا سی جس مقصد دے واسطے، اس مقصد دا جدو آقا علیہ الصلوۃ والسلام نے اظہار فرمایا، اعلان فرمایا، وہ نگاہاں جڑیاں شفقت دے نال آقا علیہ الصلوۃ والسلام دے پاک رخ دی طرف اٹھدیاں سن، وہ نگاہاں دے اندر محبت انس دی بجائے بغاوت اور نفرت پیدا ہو گئی۔ اسلام دے دامن دے نال وابستہ ہون والی پہلی شخصیت تاجدار صداقت جدوں آقا علیہ الصلوۃ والسلام دے اس فرمان دے اس دعوت دے لوگاں نے لبیک آخنا شروع کیتا، اسلام کی طرف آنا شروع ہوئے، ایک حویلی دے اندر آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما ہوندے سن، غلام اتھے پہنچ جاندے سن، آہستہ آہستہ لوگ اسلام دی طرف آ رہے سن، لیکن آلے سی جیڑا کعبہ، جیڑی مسجد رب العالمین دی عبادت دے واسطے بنی ہے، مسلمان اس جگہ تے عبادت نہیں سن کر سکتے۔ جس وحدہ لا شریک دا وہ گھر ہے نا، اس گھر دے اندر مسلمان عبادت نہیں سن کر سکتے۔ کیوں؟ کفر دا غلبہ سی، کفر دا زور سی، کافران دی تعداد زیادہ سی، بلکہ اکثریت ہے ہی کافر سن، چند گنتی دے لوگ مسلمان سن۔ پھر اتو تک ظلم و ستم سی کہ جیڑا مسافر کوئی بندہ مکے دے شہر تو علاوہ اس حدود کے اندر آندا سی، مکے دے کافر انہوں متاز کرتے سن و محمد صلی اللہ تعالی علیہ وسلم انہاں دے قریب نہیں جانا۔ جس مالک میں پتہ چلتا سی کہ میرا غلام حضور دا کلمہ پڑھ گیا ہے، اس دنال ظلم و ستم دی آخیر کیتی جاندی سی اس مقصد دے واسطے کہ چھوڑ دامن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ آقا علیہ الصلوۃ والسلام دے پاک رستے دے اندر کنڈے سٹے جاندے سن، پتھر مارے گئے، طرح طرح دیاں تکلیفاں دتیاں گئیاں۔ ایک دن آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھا کے دعا فرمائی، اسلام دے دامن دے اندر آن والے لوگ جڑے نے انہاں دی تعداد ہو چکی سی 39۔ کتنے جی؟ 39 مسلمان جڑے نے، کل 39 مسلمان ہو چکے ہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام دے او منن والے اس حویلی دے اندر ہی آؤندے ہیں، ایتھے ہی آقا علیہ الصلوۃ والسلام دی زیارت کرتے ہیں، جو حضور عطا فرما رہنا انہاں قبول کر دیا رہنا، حضور دی بارگاہ دے اندر حاضر رہنا۔ لیکن تکلیفاں دا، مشکلاں دا، مصیبتاں دا سامنا سی، مسلسل سامنا سی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھائے، عرض کی تھی پروردگارا اللہم اعز الاسلام، عمر ابن خطاب رب العالمین اسلام نے عزت عطا فرما،
عمر بن خطاب دے ذریعے سبحان اللہ یہ حضور نے دعا فرما دیتی. ایک حدیث پاک دے اندر آندا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اسلام دی مدد فرما عمر دے ذریعے. ایک روایت دے اندر آندا ہے دوے موجود نے قول آقا علیہ الصلوۃ والسلام دے. ایک دعا فرمائی رب العالمین عمر دے ذریعے اسلام نے عزت عطا فرما. عمر دے ذریعے اسلام نے عزت عطا فرما. اس بات نے چھوڑ کے اس دنیا دے ماحول دے اندر اس دور دے اندر یا 100 سال پہلے ہوئے یا 100 سال بعد ہوئے قیامت تک جتنے کائنات دے اندر لوگ نے جتنے بھی کائنات دے اندر لوگ نے جدہ تعلق اسلام دے نال جڑتا گیا انہوں رب عزت عطا فرمائیاں اور جدہ رشتہ کمال درجے دا زیادہ اسلام دے نال وابستہ ہوندا گیا رب انہیاں ہی انہوں عزت بلند عطا فرما دیا. اس گل دے اندر شک ہے جی کوئی 100 سال پہلے دا بندہ ہوئے 200 سال پہلے دا بندہ ہوئے 300 سال پہلے دا بندہ ہوئے تاریخ پڑھ کے دیکھ لو اس بندے دی قدر و قیمت اس بندے دا وقار اس بندے دی دنیا دیا نگاہ دے اندر عزت محبت زیادہ ہوئے دی عام لوگاں دے درجے دے وچوں جیڑا بندہ زیادہ اس اسلام دے نال منسلک ہو جاندا ہے جیڑا زیادہ محبت کردا ہے جیڑا زیادہ دین تے چلن والا ہوئے اس بندے دی معاشرے دے اندر اس دور دے اندر عزت زیادہ ہے کہ نہیں. اور رب نے فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ. فرمایا عزت کدے واسطے وے اللہ دے واسطے اور عزت کدے واسطے وے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات دے واسطے اور عزت کدے واسطے وَلِلْمُؤْمِنِينَ جڑا ایمان لے آوے عزت ہو دے اور جڑے منافقین نے نا وہ نہیں اس چیز کا شعور رکھ دے. منافق اس چیز کا شعور نہیں رکھ دے انہاں نہیں خبر. تو امام الانبیاء دے غلاموں اگر اس مقام دے اس مسند دے میں بیٹھا تو تھلے بیٹھی اس دی وجہ میرے حسن دی نہیں میرے قد و قامت دی نہیں میری ذات بات دی نہیں صرف رب العالمین نے کرم نوازی فرمائی اس اسلام دے نال وابستہ ہوئے اس دی برکت دینا رب دی ذات نے عام معاشرے دے اندر عزت زیادہ عطا فرما دیتی. معلوم ہویا اس گال دے اندر کوئی شک نہیں کوئی شبہ نہیں قیامت تک جس بندے دا تعلق اسلام دے نال جڑ جے اسلام دے وجود دے اندر خوبی رب العالمین نے رکھیے جیڑا جڑ جاندا ہے ان رب عزت عطا فرما دیتا ہے. جیڑا اسلام دے نال جوڑ جیون اللہ کوئی شاک ہے رہی ہے اس کے اندر انسانہ دی کثرت ہے دنیا دے اندر بے شمار انسان نے کچھ بت پوجن والے کوئی آگ دی پوجا والے کوئی شاہ پوج رہا ہے. کافر نے اونا دی عزت دا تذکرہ قرآن نے بیان نہیں کیتا او مردود نے جنہاں نا اسلام نا تعلق نہیں لیکن کی فرمایا کنتم خیر امت اخرجت للناس. فرمایا اے جڑی امت ہے نا سائیں خیر والی بنائی ہے. امتی کدوں بنے گا جدو بندہ کلمہ پڑھ لوے گا جدو بندہ اسلام دے نال وابستہ ہو جائے گا ادوں امتی بن جائے گا. جدو امتی بنے گا رب محبوب دے صدقے جتنیاں امتاں گزریاں پہلے جتنے بھی نبیاں دے غلام ہوئے نا کلمہ گو انہاں سارے دے نال ود کے رب نے اس امت نے فضیلت عطا فرما دی. یہ فضیلت کیوں ملی اسلام دی وجہ نال. عزت کیوں ہے معاشرے دے اندر اسلام دی وجہ نال. کائنات دے اندر یہ رب العالمین دا قانون ہے جس قانون کائنات دا کوئی بندہ ٹکرا نہیں سکتا. جڑے بندے دا تعلق اسلام نال جڑ جے رب العالمین اس نو عزت عطا فرما دیندا ہے. اللہ انہوں عزت عطا فرما دیندا ہے. تو امام الانبیاء علیہ السلام
اس کائنات کے اندر اسلام عطا کی دیا ہے رب العالمین دا جو لے کے آئے کریم محبوب علیہ السلام اس اسلام دی خوبی کمال جڑا جنا جڑ جاوے جڑا جنا وابستہ ہو جاوے اللہ انہوں عزت عطا فرما دیتا ہے آؤ مکے دی دھرتی ہے لب مصطفیٰ نے لب مصطفیٰ جو بس کے اندر اپنی مرضی نہ نہیں ہونے رب دے قرآن کو فیصلہ کرائیے رب نے فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى کریم پروردگار نے فرمایا میرے محبوب کی زبان ہے انہی دیر ڈگر نہیں کھل دی انہی دیر ڈگر جنبش نہیں کر دی انہی دیر ڈگر کوئی فرمان جاری نہیں ہوتا جب تک اس پروردگار کا حکم نہ آ جاوے اس رب کی طرف جو حکم ہوتا ہے بھئی نازل ہوتی ہے سونے آپ بولو لب کھولو جب سونا لب کھول جائے مطلب واضح اور آئے رب دی مرضی دینا میرے محبوب دی پاک زبان جنبش کے اندر ہوتی ہے مکہ دی دھرتی ہے امام الانبیاء نے ہاتھ اٹھائے نے ہاتھ اٹھا کے رسید دا مقام ہے جی دی وجہ نال اسلام رب نے عزت عطا فرمائی اسلام نے عزت عطا فرمائی ہے تو امام الانبیاء دے غلاموں سوار دا دن میرے کریم علیہ السلام نے ہاتھ اٹھائے دعا فرما دیتی چاند دن پہلا حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھ چکے ایمان دی دولت نصیب ہو چکی ہے میرے محبوب علیہ السلام دی غلامی کے اندر آ چکے چند دن بعد سوار دا دن نے امام الانبیاء نے ہاتھ اٹھائے پروردگارا عمر بن خطاب عطا فرما دے ایدی وجہ نال اسلام نو عزت مل جاوے گی اللہ دی ذات نے دعا نو قبول فرمایا سوار دا دن دعا کرن دا منگل دا دن نے عمر دے ہاتھ